الله الرحمن الرحيم. حضرت شیخ نور اللہ رحمت اللہ علیہ اپنے رسالے کے اندر ایک درود پاک نقل فرماتے ہیں، ہر کہ ان درود را در تمام عمر خود یک بار بخوان، ثواب یک کروڑ بیس و پانچ لکھ ختم قرآن پورا حاصل کرتے و بل اسرار چون بد بگزر. فرمانند کہ اگر کوئی اس درود پاک نو تمام عمر دے اندر ایک مرتبہ ہی پڑھ لوے تو اللہ تبارک و تعالی او دے نام اعمال دے اندر 1,25,00,000 ختم قرآن دا ثواب اس دے نام اعمال دا سبب ہو. اور برق اس رات کیوں برق بدل اور اس رات تو بجلی دی طرح گزر ویسی نو پتہ ہی نہ لگ سی. درود پاک، بسم اللہ الرحمن الرحیم، اللهم صل علی محمد وعلى آل محمد، من اول الدنيا الى فنائها ومن اول الآخرة الى بقائها برحمتك يا